نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دا فرمانے علی شان ہے کہ آپ نے فرمایا کہ اسلام شریفانہ اخلاق اور عمدہ آداب جڑے انہاں دے نال گھرے ہویا۔ اس حدیث پاک نو سمجھاؤن واسطے میں ایک مثال دے دینا۔ ایک آم دا پودا ہے، آم دا بوٹا، آم دا درخت ہے۔ آم دے درخت دے آسے پاسے ارد گرد ایک پھلاں دا باغ ہے۔ ہن اگر کوئی شخص اس آم دے درخت تک پہنچنا چاہتا اور اس درخت نو پھل حاصل کرنا چاہتا، فائدہ حاصل کرنا چاہتا، تو اس نو جیڑا اس درخت دے ارد گرد باغ ہے نا، اس باغ دے وچوں گزرنا پوسی، اس باغ دے وچوں لگنا پوسی، پھر اس درخت تک پہنچ سی اور اس درخت دا فیض حاصل کر سکسی، اس تو فائدہ حاصل کر سکسی۔ ہن حدیث پاک تے آ جاؤ، آپ علیہ السلام نے فرمایا کہ اسلام گھیرے ہویا شریفانہ اخلاق دے نال، عمدہ آداب دے نال، گویا جیڑا اسلام تک پہنچنا چاہتا او شریفانہ اخلاق بھی انہوں اپناونے پوسن تے عمدہ آداب بھی اس نو اپناونے پوسن۔ ہن آ جاؤ ذرا جڑے اج کل دے سکالر نویں نویں جم پین تے اے سکالر جڑے انہاں دی زبان دے وچ جڑے الفاظ ہوندے جڑا کچھ لوگوں نو ڈلیور کر رہے ہوندے جڑا کچھ بول رہے ہوندے، کیا اس دے وچ کوئی شریفانہ اخلاق دی کوئی جھلک ہوندی؟ کیا انہاں دے وچ کوئی عمدہ آداب دی بھی کوئی جھلک ہوندی؟ رتی جتنا بھی وہ اخلاق نہیں اپنا رہے، اور وہ خاص کر شریفانہ اخلاق جڑا آپ علیہ الصلوۃ والسلام دے فرمانے والی شان ہے کہ اسلام گھرے ہویا شریفانہ اخلاق دے نال۔ اور جڑا اسلام تک پہنچنا چاہتا، اس تو فائدہ حاصل کرنا چاہتا، فیض حاصل کرنا چاہتا، تو اس واسطے تو ضروری آئی کہ وہ شریفانہ اخلاق اپنائندا، عمدہ آداب اپنائندا۔ لیکن اس نے سٹیج بھی مل گیا، وہ سکالر بھی بن گیا، لوگ اس نو سن دے بھی پین، لیکن وہ انبیاء دا بھی گستاخ ہے، وہ جناب نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بھی گستاخ ہے، وہ جناب اہل بیت اطہار دا بھی گستاخ ہے، وہ صحابہ اکرام دا بھی گستاخ ہے، اور اس دی زبان دے وچوں ایسے بھونڈے لفظ نکل دین کہ جڑے شریفانہ اخلاق نو اپناون والا بندہ نہیں بول سکدا، عمدہ آداب نو اپناون والا بندہ بول ہی نہیں سکدا۔ یہ اج کل انہاں نے اسلام پھیلاونا، انہاں نے اسلام دی ترویج کرنی، انہاں نے دین دی ترویج کرنی۔ یاد رکھ لو اج نوجوان طبقہ جڑا دین تو دور ہے نا، وہ یہ جڑے نویں نویں سکالر اج کل جم پین، وہ انہاں دی وجہ تو ساڈے نوجوان جڑے نو اسلام تو دور ہو رہے ہیں، دین تو دور ہو رہے ہیں، شریعت تو دور ہو رہے ہیں۔ چند ایک سکالر ایسے ہیں جڑے اچھی تعلیم جڑی اسلام دی صحیح تعلیم ہے، اسلام دا صحیح تشخص ہے، اس نو اجاگر کر رہے ہیں، صحیح تعلیم اسلام دی پیش کر رہے ہیں، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت پیش کر رہے ہیں کہ آپ علیہ الصلوۃ والسلام دے اخلاق کس طرح دیا ہے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، خلق عظیم تھے آپ علیہ الصلوۃ والسلام فائزہ، قرآن مجید دا بیان ہے۔ تو ایسے سکالر بہت گھٹ نے، جس طرح پیر اجمل رضا قادری صاحب نے، ثاقب رضا مصطفی صاحب ہیں، ڈاکٹر طاہر القادری صاحب نے، انہاں دی تعلیمات جڑی نبی پاک علیہ الصلوۃ والسلام اسلام دی تعلیمات آپ نے پیش کی تھیں، اے سکالر جڑے اے او پیش کر رہے ہیں۔ نوجوان طبقہ انہاں سندا ہی نہیں، بہت گھٹ لوگ انہیں محبت کرنے والے، لیکن جڑے اپوٹھیاں گلاں کرے سن، سٹیج نو گندا کرے سن، اور ایسی گندگی انہاں دی زباناں دے وچوں نکل سی کہ جیڑی جناب پورے مجمع نو گندا کر چھڑے سی، پورے پنڈال نو گندا کر چھڑے سی۔ ایسی بے ادبی اور گستاخی والے الفاظ اور گالیاں دے وچ گویا انہوں نے پی ایچ ڈی کیتی ہوئی، بے ادبی اور گستاخی دے اندر انہوں نے پی ایچ ڈی کیتی ہوئی، ایسے الفاظ وہ کٹے سن کہ پورا پنڈال گندا ہوئے سی۔ نوجوان جڑے وہ انبیاء دے بھی گستاخ بن سن اور بے ادبی والے لفظ استعمال کرے سن، انبیاء دے بارے بھی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے بھی۔ انہوں نے پتہ ہی نہیں ہے کہ اسی انبیاء دا ذکر کر دے پے ہاں تے اس الفاظ دا چناؤ کس طرح کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اسی ذکر کر رہے ہیں تے اسی الفاظ دا چناؤ کس طرح کرنا، اہل بیت اطہار دا اسی ذکر کر رہے ہیں تے اسی الفاظ دا چناؤ کس طرح کرنا، اسی صحابہ اکرام دا ذکر کر رہے ہیں تے اسی الفاظ دا چناؤ کس طرح کرنا، ازواج مطہرات دا ذکر کر رہے ہیں تے الفاظ دا چناؤ کس طرح کرنا، اولیاء کرام دا ذکر کر رہے ہیں تے الفاظ دا چناؤ کس طرح کرنا۔ انہاں بدبختاں نو الفاظ دا چناؤ کرنا ہی نہیں آندا کہ کس طرح ایسا الفاظ دا چناؤ کرنا، اور ایسے لوگاں نو اسی اپنے سٹیج تے بہائے ہویا، ایسے لوگاں نو اسی سن دیاں جنہاں دے اندر رتی جتنا شریفانہ اخلاق نہیں، رتی جتنے عمدہ اخلاق نہیں، رتی جتنے عمدہ آداب نہیں،
ایسے لوگوں کو اسی سنتے ہیں. خدارا اج غور و فکر کر لو, اگر تسی اپنی نسل نو سنوارنا چاہتے ہو اور اپنی نسل نو دین دے سامنے سر جھکے ہوئے انہاں دے ویکھنا چاہتے ہو تو وقت اسلام دی جڑی صحیح تعلیمات نے انہاں نو پڑھو, خود بھی پڑھو اور آپ انہاں جڑے سکالر نے جڑے صحیح اسلام دا تشخص پیش کر رہے ہیں, صحیح اسلام دا تصور پیش کر رہے ہیں, صحیح اسلام دی تعلیمات پیش کر رہے ہیں, آپ کا علیہ الصلوۃ والسلام دی سیرت پیش کر رہے ہیں اور قرآن مجید دی تعلیمات نو عام کر رہے ہیں, ایسے لوگوں نو سنو. اے مت سنو ایسے لوگوں نو کہ جڑے آئے دن کوئی نہ کوئی ایسا لفظ بول چھڑیں دن, آئے دن کوئی ایسی گل کر چھڑیں دن کہ انہاں دی زبان دے نال پوری مسلمانہ دی جڑی جماعت ہے, پوری مسلمانہ دی جماعت ڈسٹرب ہو ویندی, پریشان ہو ویندی کہ یار انہیں کس طرح دا لفظ بول چھوڑیا. ساڈے نوجوان وہ بیچارے بھٹکتے پھر دین, انہوں نے پتہ ہی کوئی نہیں کہ اسی صرف کلمہ پڑھے ہویا, تعلیمات تے اتنی انہوں نے حاصل نہیں کیتیاں. تو انہاں دا کام سٹیج تے تعلیمات پیش کر دے اسلام دیاں, سیرت النبی پیش کر دے, اعلی اخلاق پیش کر دے اور قرآن مجید دی تعلیمات نو عام کر دے. لوگ اس واسطے سنن واسطے بیٹھے ہیں, وہ کوئی گالیاں سنن واسطے نہیں بیٹھے. انہوں کو خرچہ جڑا کیتا یا اپنا ٹائم کڈیا یا چاہے وہ کسی سکالر دی ویڈیو ہی ویکھ رہے ہیں تو انہاں دی کوئی گالیاں سنن واسطے نہیں بیٹھے. یہ جڑی تعلیمات وہ حاصل کرن واسطے وہ خرچ کر رہے ہیں, کسی نو تقریر واسطے بلایا, خطاب واسطے بلایا یا کسی دی ویڈیو ویکھ رہے ہیں تو وہ یاد رکھ لو اپنا ٹائم کڈ کے تہاڈی ویڈیو نو ویکھدے پین کم از کم جڑے چیز تسی انہاں نوں پہنچاؤ, جو تعلیم انہاں ڈیلیور کرو وہ اسلام دی تعلیم ہونی چاہیے, وہ قرآن دی تعلیم ہونی چاہیے, سیرت النبی ہونی چاہیے, اعلیٰ اخلاق ہونا چاہیے, عمدہ ترین آداب ہونے چاہیے, شریفانہ اخلاق ہونے چاہیے. علماء نو تے اس طرح ہونا چاہیے, علماء دے تے اس طرح اخلاق ہونے چاہیے. آج جناب جڑا امامہ وڈا سر تے پگڑ بن لیندا اور داڑھی رکھ لیندا, یہ ساری بھولی عوام اس نو سمجھ لیندی کہ یہ تو کوئی انتہا قسم دا اعلیٰ پہنچی ہوئی سرکار ہے. اللہ جانے وہ کتنے پہنچی ہوئی, جہنم میں پہنچی ہوئی یا کتنے پہنچی ہوئی. یاد رکھ لو انسان دی پہچان زبان دے نال ہوندی, وڈے امامے دے نال نہیں ہوندی, وڈی داڑھی دے نال نہیں ہوندی. جس جیڑا اس دا کردار ہے نا, اس دی پہچان اس دے کردار نال ہوندی. جس ٹائم وہ بلے سی اس دے کردار دا پتہ لگ سی کہ دا کس طرح دا کردار ہے, کتنا ایک سیرت النبی نو اپناون والا, کتنا ایک حقوق العباد دا خیال رکھدا, لوگوں دا خیال رکھدا, لوگوں دی خدمت کر رہا, کتنا ایک اللہ دی مخلوق دے کم آندا پیا. اور جیڑا بد اخلاق بندہ جس دی زبان دے وچوں واہیات لفظ نکل دین, جس دے الفاظ سن کے الٹا امت جیڑی وہ دین تو دور ہوندی جا رہی. ساڈی نوجوان نسل بیچاری پریشان ہے کہ اسی کی کریے, اسی تے کلمہ سانتا ماں دی گود وچ مل گیا, اسا محنت تے کوئی نہیں کیتی, باقی تعلیمات اتنی حاصل نہیں کیتی, دین دی بارے علم بھی حاصل نہیں کیتا, ہن بیچارے کی کرن کن سنن. یاد رکھ لو انہاں دا کچھ سوچو, جڑے صرف مسلمان ہیں, مسلمانوں دے گھراں دے اندر پیدا ہوئے, انہاں نوں کوئی دین دی اتنی کوئی خاص تعلیم نہیں ہے. انہاں تہاڈیاں ویڈیو ویکھ کے, تہاڈیاں تقریراں سن کے انہاں نے تعلیم حاصل کرنی, انہاں نوں اسلام دا پتہ لگنا. لیکن اگر یہ تھانوں سن سن تے تہاڈے الفاظ جڑے نے وہ اگر اس طرح دے بے ادبی والے, اس طرح دے اخلاق تو گرے ہوئے نے اور جنہاں دے وچ بد کرداری ظاہر ہوندی پئی, ایسے الفاظ اگر تسی بولے سو اور انبیاء دی کدی گستاخی, کدی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے الفاظ دا چناؤ ٹھیک نہیں, کدی صحابہ اکرام دے بارے الفاظ دا چناؤ ٹھیک نہیں, کدی اہل بیت اطہار دے بارے الفاظ دا چناؤ ٹھیک نہیں, کدی اولیاء کرام دے بارے الفاظ دا چناؤ ٹھیک نہیں, کدی جناب ازواج مطہرات دے بارے الفاظ دا چناؤ ٹھیک نہیں. اے حالت اگر تہاڈی ہو سی کہ اسلام دی اے جڑی معتبر شخصیات نے جنہاں دا سن ادب کرنا چاہیے, لحاظ کرنا چاہیے, حیا کرنا چاہیے, اور جنہاں دا ممنون و مشکور ہونا چاہیے, انہاں دے بارے تسی الفاظ دے اس طرح دے چناؤ کر دیو. یہ جڑے آج کل دے سکالر بیٹھے ہوئے مجمع دے وچ تے آ نہیں سکدے, لیکن یہ ویڈیو بنا کے بس چاڑ چھوڑی, اور ایسے لوگ جڑے ایسے الفاظ استعمال کر دین کہ مسلمان جڑا ایک نوجوان ہے اس بیچارے دا دل جل اٹھدا, اس دے سینے چ اگ لگ پیندی, ایسے الفاظ بولیں. اے حدیث پاک جس ٹائم میں پڑھی میرے رونگٹے کھڑے ہو گئے, میں حیران ہو گیا کہ یار اسی مسلمان ساڈی یہ حالت. اور حدیث پاک
کہ اسلام تے گھرے ہویا شریفانہ اخلاق دے نال، اسلام تے گھرے ہویا عمدہ آداب دے نال ساڈے اندر نہ کوئی ادب ہے تے نہ کوئی ساڈے شریفانہ اخلاق نے۔ خدا را سن اپنے آپ نو چینج کرنا چاہیے، سن اپنے آپ نو تبدیل کرنا چاہیے اور اعلیٰ کردار اپناونا چاہیے۔